بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ بھائی آہندا اے، عالمی زباناں عربی تے انگلش نوں فروغ دینا چاہیدا اے تاکہ تجارت ودھے۔ پنجابی اے نا، تے پنجابی دے خلاف دلیلاں دے رہیا۔ پنجابی چ کمنٹ کر رہیا تے پنجابی اے نا۔ تے میں ایہنوں دسنا چاہواں گا، تجارت دا انگلش زبان دے نال کوئی تعلق نہیں۔ تجارت کیویں ودھدی اے؟ ہن کسان نیں نا، جدوں کسان پیداوار دیندے نیں، کسان پیداوار اچھی کدوں دین گے؟ جدوں اوہناں نوں پانی سستا لبھے گا، بجلی سستی لبھے گی، ڈیزل سستا لبھے گا، کھاد سستی لبھے گی، اور سب توں ودھ اوہناں نوں جدید طریقے سکھائے جان گے کاشتکاری دے، کسانی دے جدید طریقے، اوہ اوہناں نوں پنجابی چ سکھانے جانے نیں۔ ایہہ پنڈاں دے منڈیاں نوں ایہناں نے جاہل رکھیا سی۔ آپ پنڈاں دے آں نا، میں تاں ہی پیلیاں دے وچ کھلو کے بنا رہیا تاکہ تہانوں کوئی عقل آئے۔ جدوں جٹاں نوں، زمینداراں نوں تسی دبا کے رکھیا، جیہڑا سرمایہ دارانہ نظام اے، اوہناں دے منڈیاں نوں تسی ہنر ہی نہیں سکھا رہے۔ ہنر اپنی زبان چ ہوندا اے۔ جنے وی ڈپلومے نیں، انگلش دے وچ نیں۔ 3 سال بعد منڈے ڈپلوما کردے نیں، نہ اوہناں نوں انگلش ہوندی اے تے نہ اوہناں نوں کوئی ہنر ہوندا اے۔ جدوں تسی اپنی زراعت نوں چکدے ہو نا، تے را مٹیریل پیدا ہوندا اے، خام مال۔ اوس خام مال دے فیر شہراں دے وچ تسی لوکاں نوں ہنر سکھایا ہوندا اے۔ اوہ شہری لوک اوسے خام مال دے نال فیکٹریاں لا کے تے جیہڑا مال پیدا کردے نیں عالمی سطح دا، اوہدے نال عالمی تجارت ودھدی اے۔ انگلش زبان دے نال عالمی تجارت نہیں ودھدی۔ تے چائنا نے وی انج ہی ترقی کیتی اے۔ جنی دیر تک تسی لوکاں نوں ہنر ہی نہیں سکھانا، ہنر تے پابندی تساں لائی اے انگلش زبان دے ذریعے، تے تجارت نہیں ودھ سکدی۔ جے ساڈے امب نیں، مالٹے نیں، چول نیں، کنک اے، ڈرائی فروٹ اے ساڈا، ساڈی ددھ اے، اسی پنجویں نمبر تے پیدا کرنے آں دنیا چ ددھ، لیکن پاکستان کوئی وی فنشڈ پراڈکٹس نہیں بناندا ددھ دیاں۔ کیوں؟ کیونکہ ساڈے کول نہ اوہ فیکٹریاں نیں، نہ اوہ ماہرین نیں۔ اوہ چھوٹے جیہے ملک نیں، ناروے، فن لینڈ ہوری، ایہہ ددھ دیاں پراڈکٹ ساڈے توں زیادہ بناندے نیں۔ حالانکہ ساڈے کول مجھاں ایہناں توں زیادہ نیں، ددھ دی پیداوار زیادہ اے۔ تے تہانوں ایہہ کدوں عقل ہونی اے کہ اپنی زبان دے وچ اپنی قوم نوں تسی جنی دیر تک ہنر نہیں سکھانا، تہاڈا را مٹیریل اے، اوہنوں فنش پراڈکٹ دے وچ نہیں اوہ کنورٹ کرن گے، اونی دیر تک تسی تجارت اور ٹریڈ نہیں کر سکو گے۔ ایہدا انگلش زبان دے نال کوئی تعلق نہیں۔ الٹا انگلش زبان دے ذریعے ساڈے منڈیاں نوں علم اور ہنر توں روکیا جا رہیا اے۔ تے رابطہ جیہڑا تسی کرنا اے، اوہدے واسطے ٹرانسلیٹر تسی رکھ سکدے ہو، جنج ساری ترقی یافتہ قوماں نے رکھے آ، جاپان نے رکھے نیں، جرمنی نے رکھے نیں۔ سب اپنے بچیاں نوں اپنی زبان چ ہنر سکھاندے نیں تے فیر اوہ عالمی سطح دیاں چیزاں پیدا کردے نیں، اوہدے نال اوہ تجارت کردے نیں۔ دوجی گل توں کیتی، عالمی زبان عربی اے۔ مسلماناں نال رابطے واسطے ایہدے چ کوئی شک نہیں، سانوں عربی دی ضرورت اے۔ اس توں علاوہ قرآن پاک پڑھن واسطے وی سانوں عربی دی ضرورت اے۔ تے تسی چلاؤ ہاں ایہہ آلی تحریک پاکستان چ کہ انگلش دی جگہ جیہڑا عربی کیتی جائے۔ انگلش جیہڑی اے، اوہ تہاڈی دینی تہذیب نوں، تہاڈی عربی نوں، تہاڈے قرآن نوں، ہر روز ساڈی جیہڑی ایلیٹ کلاس اے، اشرافیہ، انگریز دی غلام بنی جا رہی اے، معاشرے نوں انگریز دا غلام بنائی جا رہی اے۔ تے تسی جدوں پنجابی دی گل کرو، اودوں تسی عربی لے آندے ہو اور انگلش لے آندے ہو۔ عربی دے میں خلاف نہیں، میں مسلمان ہاں، تسی پڑھاؤ عربی، مینوں بڑی خوشی ہوئے گی۔ لیکن انگریز دی جیہڑی اے نا غلامی دیاں دلیلاں دینا چھڈ دیو۔ انگلش ساڈے علم اور ہنر دی راہ چ واحد رکاوٹ اے۔ السلام علیکم۔